چاہیے نا ہاں پڑھی ہوئی نماز دا نفلان دا ثواب تسا کسے بزرگ نو دے سکتے ہو کسے دی روح نو ثواب پہنچا سکتے ہو حضرات پتہ چلیا اے او عبادت ہے جنہ دا ڈائریکٹ تعلق اللہ نال نماز روزہ حج زکات لیکن دوجیاں کو دے ہو جدا جسم ہوئے خدمت او دی کر سکتے ہو جدا جسم ہوئے پیر عودے دھو سکتے ہو جدا جسم ہوئے ہاتھ عودے دھلا سکتے ہو جدا جسم ہوئے جڑا سامنے ہوئے اللہ انہا ساریاں چیزاں تو پاکے یہ تا بندیاں دی خدمت لیکن رب آدھے جے بیمار نو پوچھے آئی تیرا پوچھن تا بندے نو ہے پر عبادت میں اللہ دیئے سبحان اللہ کیا بات ہے سمجھ آ رہی ہے سبحان اللہ سبحان اللہ اے عبادت آسا کوئی نہیں سے کرے سبحان اللہ ویسے پڑھتے تا آسا نمازہ ہی کوئی نہیں سے سبحان اللہ دو پاسو ساڑی چھٹی ہے لیکن اے عبادت آسا کوئی نہیں کرتے سچی اسا دوجیاں دی کی خدمت کرنی ساڑے کل تا ماں باپ دی نہیں ہو سکتی اللہ تعالیٰ بیمار ہو سکتا ہے اللہ من دسو لیکن قیامت والے دن اللہ پوچھ سی اپنے ایک بندے کو او میرے بندے میں بیمار ہویا تو میں نو پوچھن نہ آئے میں بھکا می تو میں نو کھانا نہ کھلایا میں پیاسا می تو میں نو پانی نہ پلایا حیران ہو کے بندہ پوچھسی میرے اللہ بیماریاں تا ساڑیاں صفتائیں تو تا بیماریاں تو پاکے تو تا شفا دیون والا ہے کدو بیمار ہویا میں جواب آسی نو چک کے جیا کسے جگہ تے میرا بندہ بیمار آئی جے تو انہوں پوچھ لوے آ میں اللہ تینوں دھائی مل جاواں کیا بات ہے صحیح کیا بات ہے صحیح جے تو بھکے نو کھانا چکھیواں میں ایویں آئی جویں مینوں کھائے جے تو کسے پیاسے نو پانی پلاویں ایویں آئی جویں مینوں پلائے لوگو جے کوئی بیمار ہوئے تسی پوچھن جاؤ چھڑا عیادت واسطے جاؤ اللہ مل جاندا ہے تے جے اپنے گھر وچ ماں پیو بیمار ہوئے تسا انہاں دی خدمت کرو رب کتنا راضی ہوے گا کیا بات ہے صحیح کیا بات ہے صحیح سبحان اللہ تسی صرف پوچھن واسطے گئے تیرا ہمسایہ ہے تیرے چک ہے تیرے وسیب ہے بھائیا کے آلے کیویں حالات نہیں میرا سونا کیویں بیماری دے معاملات چھڑا پوچھن گئے ہو تو انہوں رب مل گئے ہیں خدمت نہیں کی تھی صرف بلایا ہے صرف دا دکھ منڈے ہیں تے اللہ مل گئے ہیں تے میں نے دس تیرے گھر وچ تیرے اما ابا ہوویں اللہ اللہ تے چوویں بیمار ہوویں تے تینوں نوکری دا موقع مل جائے میں نے دس تا صحیح رب تیرے تے کتنا راضی ہوئے گا آقا سبحان اللہ آباب گرامی قدر پتہ چلیا وہ ڈائریکٹ عبادت نماز ڈائریکٹ اللہ دی عبادت روزہ ڈائریکٹ اللہ دی عبادت حج ڈائریکٹ اللہ دی عبادت لیکن لوگوں بیمار دی عیادت انڈائریکٹ اللہ دی عبادت راما تو کندے چگنا انڈائریکٹ اللہ دی عبادت وہ چھوٹے بڑے دی تعظیم کرنا انڈائریکٹ اللہ دی عبادت ماں پیو دا چہرہ تکنا انڈائریکٹ اللہ دی عبادت سبحان صرف چہرہ تکن نال رب دی عبادت سبحان اللہ کینوں تکے نے اما ابے سبحان اللہ اور حضرات آج دے موسم حالات 10 لاکھ تو کم حج نہیں ہوندا تے جیڑا 10-12 لاکھ بھر کے جاندا ہے اونوں ایک کنفرم نہیں ہوندا جو میرا قبول ہوئے کہ نہیں ہویا صحیح بغیر کنفرم تے گارنٹی دے وہ واپس آندا ہے صرف امید ہوندی ہے جو اللہ قبول کرے تے تیرے ماں باپ تیرے گھر وچ بیٹھے حج عبادت رکن دین اسلام دا
بات پر ماں باپ گھر وچ بیٹھے تو غریب ہے کعبے نہیں جا سکدا تیرے کولوں کعبے دے حج دے پیسے نہیں میرے نبی فرمایا اما ابا دے اب چہرے نو پیار نال ویکھ لیا کر اللہ تینوں گھر وچ حج مقبول دا ثواب عطا فرمائے گا نعرہ مقبول تکبیر حج دا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ پیر باو رحمت اللہ علیہ دا ایک شعر ہے جنہوں سمجھ نہ ہوئے نا وہ مڑ اعتراض کرتا ہے بزرگاں دے کلام تائیں پہنچنا بھی تا بڑی گل ہوندی ہے سلطان العارفین فرمایا اے تن میرا اکھیاں ہوئے اے تن میرا چشم ہوئے تے میں مرشد ویکھنا رجاں لولو دے او مڈ لکھ چشمہ میں ایک کھولا ایک اتنا ڈٹھیا او مینوں صبر نہ آوے تے میں ہور کتے ول بھجاں مرشد دا دیدار ہے باؤ مینوں لکھ کروڑ کیا بات ہے صحیح کیا بات یہ کون ہے مرشد یہ مرشد کون ہے بلا سبحان اللہ کیا بات لکھ کروڑا حجاں سبحان اللہ سب تو پہلی ذات قاضی کملی والے سبحان اللہ کروڑا حج کملی والے دی زیارت دا بدلہ کوئی نہیں چکا سبحان اللہ اللہ دی قسم ہے لوگو کروڑا حج حضور دی زیارت دا بدل نہیں ہے کیوں کہ حج نال بندہ صحابی نہیں بنتا محمد دی زیارت نال انسان صحابی بن جاتا سبحان اللہ سبحان اللہ تو حج بدلا نہیں سرکار دی زیارت ٹھیک ہے نا سبحان اللہ دوجا مرشد کون ہے تواڈے ماں باپ سبحان اللہ تواڈے گھر وچ تواڈے مرشد سبحان اللہ تے جیڑا انہاں مرشداں نو چھوڑ کے نا کہیں ہور پیر دے استانے تے ون کے دی خدمت کریندے اونوں تو ککھ نہیں لبنا جے گھر وچ بیٹھے پیو ماں جڑے اولین مرشد ہیں جے انہاں دی خدمت نہیں کرے کیا بات ہے جاہل ہوندے نو پیر بھی جڑے پتر نو قابو کر کے بیٹھن تے ماں پیو بیچارے پیچھا پریشان جی پتر کدے گئے ہوئے جی پیراں دی خدمت تے پیر نو عقل کوئی نہیں کہ گھر وچ بڈھے ماں باپ ہیں میں اودوں بین کر کے تے اپنی خدمت وچ بٹھائی بیٹھا تینوں یہ پتہ ہے کہ تیرے نالوں بڑے مرشد تے او ان جڑے دے گھر وچ بیٹھے کیوں کہ اگر او ناراضی ہوئے تے تیری خدمت اے دے کچھ کام نہیں آونا یہ تیری خدمت دی کی اوقات ہے اللہ دی عبادت کام نہیں آندی جے ماں باپ ناراض ہوئے سبحان اللہ بے شک سبحان اللہ رب دی عبادت کام نہیں آندی خدا دی قسم کام آونا تا دور دی بات ہے لا یقبل اللہ منہ صرفا ولا عدلا نبی علیہ السلام فرمایا اس بندے دا فرض قبول نہیں اس بندے دا نفل قبول نہیں جدے ہوتے ماں باپ والدین یہ گھر دے وچ اللہ پاک نے مرشد بٹھایا وہ بڑی مشہور حدیث ہے علماء کو تسا سنی ہو سی کہ نبی پاک نے ایک مرتبہ ممبر دیاں 3 سیڑھیاں تے قدم رکھ دیاں سرکار آمین ارشاد فرمایا
ایک سیڑھی مبارک تے قدم رکھیا فرمایا آمین، دوجی تے قدم رکھیا فرمایا آمین، تیسری تے قدم مبارک رکھیا فرمایا آمین۔ اور صحابہ پوچھیا یا رسول اللہ کون آئی دعا منگدا پیا کہ جائیں دی دعا نو تسا آمین دی مور لائی ہے؟ کون آئی؟ میرے نبی پاک فرمایا جبریل امین علیہ السلام سدرۃ آیان میری بارگاہ تے انہاں ترے دعاواں منگیاں تے میں محمد نے آمین دی سٹیمپ لائی ہے۔ سبحان اللہ، اچھی آواز سمجھ آئی؟ لوگ آدھن مدینہ پاک ون کے دعا نہ منگو، یہ تو 3000 میل دا فاصلہ ہے مدینہ پاک، یہ 4000 میل بن گئی سی، 4000 میل ہے تو ساڑھے کولو مدینہ شریف تے اسی اتھو جاؤں تے اتھے ون کے حضور دے روزے تے دعا منگو تے ساڑھے واسطے تے ناجائز ہے۔ تے مدینہ شریف تو سدرۃ المنتہا کتنا دور ہے؟ سبحان اللہ، کوئی اندازہ کر سکتا ہے؟ تے جبریل امین سدرۃ المنتہا اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ پاک دے قرب وچ بیٹھ کے تے جڑے دعا کرنی ہوئے قبولیت دی مور لاونی ہوئے لواونی ہوئے تا مدینہ شریف سفر کر کے آتا ہے۔ سمجھ آ رہی ہے نا؟ اس واسطے آون نبی تے کرتے او دلڑی ٹھرے سیا لجپال ہے قدیم دا لاجا پلے سیا۔ سبحان اللہ، کیا بات ہے صحیح۔ سرکار فرمایا جبریل آیا نا انہاں دعاواں کیتیاں تے میں محمد نے آمین آکھی۔ عرض کیتا گیا یا رسول اللہ کیڑیاں دعاواں؟ فرمایا پہلی دعا انہیں کیتی ہے یا رسول اللہ او بندہ رحمت تو دور ہو جائے جیڑا رمضان شریف پاوے تے او دی خدمت کر کے جنت نہ لے سکے، خدمت نہ کرے رمضان دی، عزت نہ کرے، احترام نہ کرے تے جنت نہ لوے، او بندہ رحمت تو دور ہو جائے۔ میں آمین آکھی۔ دوسری دعا جبریل پاک کیتی ہے یا رسول اللہ او بھی رحمت تو دور ہو گیا جنہیں اماں ابے نو گھر چ پایا تے بڑھڑا پایا، ضعیف پایا تے خدمت نہ کیتی، جنت نہ لئی، اوہی رحمت تو دور۔ میں آمین آکھی۔ تے تیسری دعا جبریل اے منگیے یا رسول اللہ او بھی رحمت تو دور ہو گیا جدے سامنے تواڈا نام لیا گیا تے انہیں تواڈے تے درود و سلام نہ بھیجیا۔ ریاض صاحب دے ختم تے آون والے ہو توجہ کرے آئے منگن نو ہزارہ دعاوائیں لیکن جبریل نے انہاں ترے دعاواں نو کیوں چنے ہیں؟ لکھاں دعاواں اور بھی تا منگیاں جا سکدیاں لیکن انہاں ترے دعاواں دا انتخاب کیوں کیتا گیا؟ او دی وجہ ہے کچھ نیکیاں ایہو جیاں جڑیاں گھر وچ نہیں لبدیاں، سفر کرنا پوندا ہے، کچھ نیکیاں ایہو جیاں جنہاں تے پیسہ لاونا پوندا ہے، کچھ نیکیاں ایہو جیاں جنہاں دے واسطے جسم نو مشقت وچ پاونا پوندا ہے۔ جبریل او دعاواں کیتیاں او انہاں دا ذکر کیتا ہے جنہاں واسطے نہ سفر کرنا پوندا ہے، نہ گھر چھوڑنا پوندا ہے، نہ جسم تھکاونا پوندا ہے۔ اما ابا بھی گھر وچ نے، رمضان بھی گھر چاندا ہے تے محمد دی ذات تے درود و سلام بھی گھر دا معاملہ ہے۔ گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ انہاں تے کماں تے جنت گھر چے، رمضان شریف تیرے میرے گھر آندا ہے، چار دیواری تو باہر نہیں کھلوندا، بندے تیرے گھر دے اندر آندا ہے، تیرے مکان چاندا ہے۔
تے رحمت دا سیزن بن کے آندا ہے ہر لے ندا دیندا ہے آ عزت کر تھوڑی کر لے عزت کر لے رب اجر دے گا حضرات یہ بھی گھر تے اما ابا 24 گھنٹے گھر دے اندر خدمت کرنا دی گھر تے جنت لے تے کملی والے دا نام ہر لے نالے درود و سلام ہر ویلے نالے جتھے تو میں تیرے نالے اے دے واسطے بھی جاننا جاونا نہیں پوندا سفر کرنا نہیں پوندا تے جڑا گھر وچوں جنت نہ حاصل کرے اونوں باہروں بھی نہیں مل سکدی اس واسطے جبریل اے ترے دعاواں کیتیاں جدا دا تعلق گھر دے نال آئی میرا سونا رمضان بھی گھر وچ اما ابا بھی گھر وچ کملی والے دا درود و سلام بھی گھر دے اندر آون نبی دے در تے او دلڑی کرے سیا لجپال ہے قدیم دا لاجا پلیسیا مڑ پیر پکڑن دیاں شرطائیں پیر پکڑن تو پہلے 4 چیزاں پیر اچ ویکھنیاں ضروری ہے اننے واہ مرید نہیں ہونا 4 چیزاں پیر صاحب اچ ویکھو مڑ پیر دا میرٹ ہو سی ول تسی پیر صاحب دے مرید ہو ٹھیک ہے جی سب تو پہلی شرط پیر پکڑن دیئے وے جو صحیح العقیدہ سنی مسلمان ہوئے عقیدہ ادب والا ہوئے اہل سنت جماعت نال پیر ہونا دا تعلق ہوئے پہلی شرط دوسری شرط عالم دین ہوئے جو مرید نو کوئی مسئلہ پیش آئے پیر کو ونجے پیر مسئلہ حل کریں کتابیں جو کٹ کے اپنے مرید دی علمی تربیت کرے دوجی شرط تریجی شرط پیر پکڑن دیئے وے کہ نبی پاک علیہ السلام دی سنت دا تابع ہوئے اللہ اکبر فاسق فاجر نہ ہوئے حضور علیہ السلام دیاں دعوانو سینے نہ اللہ ون والا ہوئے اے 3 شرطاں ہو گئیاں چوتھی شرط پیر دی او دے تو لے کے سرکار دی ذات تک او دا سلسلہ متصل ہوئے درمیانی چکٹیا ہویا نہ ہوئے اے 4 شرطیں تا پیر پکڑ تا او دی خدمت کر لیکن اما ابے واسطے 4 پڑھاونا لکھاونا لہذا انہوں جناب پیو دی خدمت معاف ہے ماں دی خدمت معاف ہو سکتی ہے نہیں عالم پتر شیخ الحدیث بیٹے اس بھی جنت نو اگر لبنا ہے تا اما ابے دی بارگاہ وچ آئے انہاں دی خدمت کرے ویر ویرا دے درد وڈاون او ویر ویرا دیاں باواں ویر ویرا دے درد وڈاون ویر ویرا دیاں باواں خطیب عالم او پہ میں سناویں نے کری میں تقریر کر کے ہٹیوں رات دے 12 بجے دا ٹائم آئی سردیاں دی یخ رات میں اپنے گھر پہنچے ہوں نا تے محلے مطلب گھر تو پہلے چاکے انٹری کی تھی نا تب ایک بابا کھلوتا ہوئے سوٹی پکڑ کے رات دے 12 بجے سڑک دے کنارے مولانا صاحبہ دن میں جاندہ میں میرا ہمسایہ آئی میں گڈی روک تے لتھم لے کے میں پوچھیا بابا جی خیر ہے رات دے 12 بجے گھر کوئی تکلیف ہے کوئی پریشانی ہے کوئی بیمار ہے کیویں کھلوتے ہو تے پتہ بابے دا کے جواب آیا بابے دا جواب آیا میرا پتر میرا بچہ گھر نہیں آیا تے میں نو گھر چین نہیں آیا میں بستر تے بہ نہیں سکیا میں رات دے 12 بج گئے تے میرا پتر گھر نہیں آیا آج سانو انہاں رشتیاں دا پتہ کوئی نہیں یہ جڑے ٹر جاندے نا دنیا تو مڑ پتہ لگدا ہے بھئی یہ کتنے قیمتی ہیں انہاں دا وزن کتنا ہے ہاں انہاں دی پاور کتنی ہے اولاد پہ حق کے اللہ پاک نے انہاں نو کس قدر رحمت بنایا
خواجہ غلام فرید صاحب آدن سبحان اللہ وچھڑ گئے سجنا دیا تاگاں میرے گجڑے درد جگائے پلک پلک پردیسیاں کارا میریاں اکھیاں سان لائے اللہ جانے کہ یا تیرا پہیا او لگ سال گئے نہیں آئے غلام فریدہ آباد تھی میرے جھوکا رب فیرا میں ملا گئے وطن بگانے او مردی آمنا وطن بگانے او مردی آمنا یاد کتنے دلدار وطن بگانے سبحان اللہ صاحب کیا بات اللہ تبارک و تعالی نے ساڑھے واسطے بخشش دے کتنے ذریعے بنا دیا ان من اجلال اللہ تعالی اکرام ذی شیبۃ المسلم حضور علیہ السلام فرماتے ہیں چٹی داڑھی والے مسلمان دی عزت کرنا اے رب دی عزت کرنا ہے ایک محدث ہیں جی حضرت امام یحییٰ ابن اقسم رضی اللہ تعالی محدث ہیں بہت بڑے آپ فوت ہو گئے نا تے منکر نکیر قبر چاہ انہاں آکے تے سوالات جوابات دا سلسلہ شروع کیتا حضرت یحییٰ ابن اقسم قبر دے وچ رب دی بارگاہ جویں ہاتھ جوڑے چاہ تے عرض کیتی میرے اللہ میں تیرے دین وچ داڑھی چٹی کر کے آیا میرے عملاں دا حساب نہ لائے اسے چٹے تیلیاں دا صدقہ مینوں معاف کر اللہ پاک فرمایا فرشتے ہو یہ کل سوالات ہی نہ کرو واپس آ جاؤ یہ میرے دین داڑھی چٹی کر کے کیا بات ہے سبحان اللہ اللہ دی قسمی نے رب چٹیاں تیلیاں دا بھی حیا کردا ہے کیڑا کریم ہے اج دن داڑھی چٹے آ جاندے نا اللہ حیا کرن لگ جاندا بندے الگ بات ہے جو بندہ نہ کرے یہ تیری اولاد نہ کرے تیرے چٹے تیلیاں دا حیا تیرے بزرگ تیرے رشتہ دار نہ کرن تیرے چٹے تیلیاں دا حیا تیرا رب تیرے چٹے تیلیاں دا حیا یہ داڑھی چٹی کر رہا ہے اللہ جاگ دے ہو مرکا سبحان اللہ سبحان اللہ آنکھو جا ایک روایت سن لو سرکار خود بیان کیتی ہے اس تو بعد انشاءاللہ پھر ختم شریف دا سامان آ جائے گا پڑھا ترے بندے پھنس گئے جنگل اچ جا رہے ہیں پہاڑی سلسلہ آئی بارش جو شروع ہوئی نا جی تے اتنی طوفانی بارش آئی جو سیلاب آ گیا وادی انہاں ڈٹھا بھائی بچ دے نہیں سے کوئی ہیلا بہانہ کرا ہے بچن دا وہ بھاج کے پہاڑ دی چوٹی تے ایک غار آئی او دے وچ ون کے بہ رہے بھائی چلو اولے شولے پوندے پین بارش بچ وی سک او دے وچ ون تے انہاں پناہ لئی نہ تے تانوں پتہ ہے پہاڑی علاقے وچ بارش بڑی خطرناک ہوندی لینڈ سلائڈنگ ہوندی ہے بعض اوقات پتھر بڑے بڑے اچھے اچھے بھاری بھاری پتھر اپنی جگہ چھوڑ کے پھسل کے تلے آ جاندے او جو اتو ایک چٹان پھسلی نا جی تے او تلے آئی تے او غار دے بوئے تے آ کے جم گئے ہن کئی ٹن وزنی چٹان بندے ٹوٹل ترے انہاں کہیا بھئی اگے تا بچ ونجایا ہن بچ ہی نہیں سکدے اس پہاڑ دی غار تے کئی نوں کیا پتہ بھئی تے کوئی غار آئی تے اندر بندے تھا مر گئے اسے 2 دن 3 دن تگسوں تے فوت ہو بھی سا بہرحال ایک وچ سیاںا بندہ آئی اس کہ یار پریشان نہ ہو
سوچ سوچ کے انہوں ایک فکر آئی، سوچ آئی، اس کا ان کرو جے کوئی نیکیاں کیتیاں ہوئیاں انہیں نا، انہاں نیکیاں دا وسیلہ رب دی بارگاہ وچ پیش کرو، متا رب راضی ہو جائے۔ پہلا بندہ کھڑا ہوتا، اس کہا میرے اللہ میرے بڈھے ماں باپ ہیں تے میں عیالیاں بکر والاں بکریاں عیالاں چرائینا تے تینوں پتہ ہے میرے چھوٹے چھوٹے بال بھی ہیں، میرے بڈھے ماں باپ بھی ہیں۔ جدن میں بکریاں شام نو لے کے گھر جانا نا تو میرے بچے برتن چاہتے آویں دے، لیکن میں دودھ دو کے صاف کر کے ٹھنڈا کر کے پہلے بچیاں نو نہیں دیندا، پہلے اماں ابے نو پیش کرنا۔ یہ میری یہ نیکی پسند ہے تا اس چٹان نو کیویں دور کر جا۔ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سونا نبی پاک علیہ السلام آدن چٹان خود بخود سرکی سبحان اللہ تے لکیر روشنی دی ہلکی جئی اندر آون لگ گئی، پتہ لگ گئی انہیں جو بتل ختم ہو گئے، چلے گئے، مطلع صاف ہے۔ دوجا بندہ کھڑا ہو گیا، ہو سکا تیرے کول کوئی نیکی ہے تو تو بیان کر اور اللہ دی بارگاہ وچ وسیلہ دے۔ ہو سکا میرے اللہ میرے چاچے دی بیٹی آئی اور میں او دے واسطے غلط نیت رکھدا ہمی، این سمجھ کے خدمت کیتی، جے میری یہ نیکی پسند ہے تائے پتھر دی چٹان نو ہٹا، خود بخود وہ چٹان سرکی تے اتنا ایک فاصلہ ہو گیا جو جے بندہ تا نہیں گزر سکدا، لیکن اتنا ایک فاصلہ درمیانے چاہ گیا۔ تریجا بندہ کھڑا ہویا، سکا میرے اللہ میرا ہمسایا مینوں گاں دے کے تے سفر تے گیا ہی تے آکھیوس جے میں مڑ آیا تے تیرے کولو لے لیساں تے جے نہ میں مڑ سکا تے مڑ تینوں معاف۔ 8 سالاں بعد یا 7 سالاں بعد وہ واپس آیا تے میرے بوئے تے گائیں او دے وچوں جمیاں ہویاں 5-6 کھلوتیاں۔ میرے اللہ میں انہوں ایک نہیں واپس کیتی، وہ 5-6 ساریاں واپس کیتیاں تے اپنی خدمت دا معاوضہ بھی نہیں لیا۔ جے میری یہ نیکی پسند ہے تا پتھر دی چٹان نو سیڈ تے کر دے۔